خان دی نامور ہستی، ادب دیاں بہت زیادہ خدمات۔ کھڑے ہو کے استقبال کیجیے بھرپور تالیاں دے وچ جناب ملک طالب حسین کھوکھر صاحب، موضع چھانپ چنیوٹ، ضلع چنیوٹ، پنجاب، پاکستان، زندہ باد۔ فخر ہے۔ جے قبول ہے تو انشاءاللہ ضرور ڈساں۔ سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا رہیاں۔ شدت اپنی ہو گئی جی۔ تے ہولی ہولی سن لیندے، اچا جے نہ بولے شاید۔ اچھا ٹھیک، مہربانی۔ رتاں دی کائنات والا اج بیگانہ ہو گیا ہے۔ قطار دے۔ رتاں دی کائنات والا اج بیگانہ ہو گیا ہے، آندھیاں دی تاڑ دے وچ آشیانہ ہو گیا ہے۔ اور اک زمانہ او قریب ہن، مینوں زمانہ یاد نہ، او زمانہ لبھدے لبھدے اک زمانہ ہو گیا۔ کیا بات ہے۔ چلو، کجھ حل لگو تے ہے میری۔ وہ مکدا ہی نہیں انشاءاللہ۔ خداواں دی بھیڑ چ خدا لبھدا وتنا، زمانے دی اکھ چوں حیا لبھدا وتنا۔ واہ واہ، کیا بات ہے۔ خداواں دی بھیڑ چ خدا لبھدا وتنا، زمانے دی اکھ چوں حیا لبھدا وتنا۔ بے عقلی دی طالب اخیر ہوئی ودی اے، صدی 15ویں وچ وفا لبھدا وتنا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سجن دشمن دے روپ وچ ہا، وفاواں خودکشی کر لئی۔ سجن دشمن دے روپ وچ ہا، وفاواں خودکشی کر لئی۔ سجن اپنا نہ کر سکیاں، نگاہواں خودکشی کر لئی۔ اور میرے سجدے وی روندے رہے، خدا کافر دے پاسے ہا، تاہیں عرشاں تے اپڑ کے دعاواں خودکشی کر لئی۔ ذہناں دی اک وسدی دنیا خاک دی ڈھیری ہو گئی ہے۔ سورج ہے تے چانن کوئی نہیں، رات ہنیری ہو گئی ہے۔ اور کملے جوگی جنگلاں دے وچ بین وجاندے پھردے نے، شہراں وچ وی سپاں دی تعداد بتھیری ہو گئی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات۔ میرے کول سویرے نہ رہے، میرے اپنے میرے نہ رہے۔ کیا بات ہے۔ میرے کول سویرے نہ رہے، میرے اپنے میرے نہ رہے۔ جدن دا طالب چولا پاٹا ہے، سجناں دے او چہرے نہ رہے۔ کیا بات ہے۔ دوہڑا، ٹیسٹنگ دوہڑا۔ جے تساں محسوس کیتا میں دوہڑا سناواں، سنیسن، جے کوئی ہور سنا رہے۔ مجبور دا یوسف سستا وکیا اے، میری اکھ توں مل کروایا۔ مجبور دا یوسف سستا وکیا اے، میری اکھ توں مل کروایا۔ میرے خلق عظیم دی اٹیاں چھڈ کے تہاڈا مصر دا تاج کھپایا۔ اور بھاویں طالب جان کے پاڑ کے چولا، میں تے کوئی الزام تاں لایا، میرے دل دی رب جیہی ہستی نوں نہ پتھراں نال مٹایا۔ دوہڑا اک ہور جی۔ خصوصاً ناطق صاحب دی نذر۔ تیرے ہجر دی قید وچ کملیاں دا ودا بے شک روح کرلاندا ہے۔ جپھا شعر سنی۔ بھائی جپھا دوہڑا سنو۔ تیرے ہجر دی قید وچ کملیاں دا ودا بے شک روح کرلاندا ہے۔ جیڈی تلخی رہی معراج دا وعدہ ساری عمر نبھا کے آندا ہے۔ تے ہک گل توں ہن بدنامیاں دا، ہک گل توں ہن بدنامیاں دا مینوں طالب خطرہ رہندا ہے۔ میرے متھے دی یار ضعیفی وچ تیرا ناں جیہا بندا ہے۔ میرے متھے دی یار ضعیفی۔ وچ تیرا ناں پیا بندا جاندا ہے۔ میری اکھ دا شہر بھنبھور سدیندئی آ، غیر دے کیس the وت کی۔ میری اکھ دا شہر بھنبھور سدیندئی آ، غیر دے کیس the وت سی۔ میرے دل دے تھل اچ تیں باجھوں گھت لے نی محل اداسی۔ آ بے پرواہی دے شتر توں لہہ آ، ہئی سک دی سیج پیاسی، ہک قدم دا لا جتھے کعبہ من کے تیرا طالب جھکدا رہسی۔ اسی تھکے ہوئے سے مجبوریاں چا کے، مسے اپڑے اس بازار اچ۔ اسی تھکے ہوئے سے مجبوریاں چا کے، مسے اپڑے اس بازار اچ، جتھے کدی کدی غربت یاد نہ رہنی انہاں شاہاں دے ڈھیر پیار اچ۔ تے کیڈا کملا ہے طالب کون منیندئی، وڈے پے گئے فرق معیار اچ، تے نالے ہنجو وی کوئی نذرانہ ہوندا ہے ایڈے شاہاں دے شاہی دربار اچ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جداں شاہی دربار چوں واپس ہٹیاں کلو ہن سدھراں جھڑکی کے۔ جداں شاہی دربار چوں واپس ہٹیاں کلو ہن سدھراں جھڑکی کے، اکھیں اپنے جرم تے روندیاں ہٹیاں، نالے پاک وفا زخمی کے۔ ہکو فقرہ طالب ہوٹھاں تے آوندا ہا مڑ مڑ پرتی کے، کدے مر گئی موت غریباں دی، رجے ودیاں سہ چرجی کے۔ جاؤ، جاؤ، سرکار دے مگرے جاؤ۔ ہائے، ہائے۔ نہیں یار، اساں زندگی دے کے دوستی لئی آئی، جیہڑے سجن بناون لگیاں۔ اساں زندگی دے کے دوستی لئی آئی، جیہڑے سجن بناون لگیاں، انہاں کملیاں نبھے ہوئے وقت نہ ویکھے، مینوں ذہن توں لاہون لگیاں۔ تے کجھ زخم تے طالب رہ ونجن، اوندی یاد بھلاون لگیاں، جو ایہہ تے دل اے کاغذ پھٹ ویندا اے، کوئی لفظ مٹاون لگیاں۔ بور تے نہیں ہو گئے؟ جے بور نے تے تاڑیاں۔ ایہہ کجھ میری صدارت متنازعہ رہی، اس واسطے مینوں کجھ ہور وی پڑھنا چاہیدا اے، چونکہ میرے اتے چھاپ اے، میں صرف دوہڑا لکھنا۔ سامعین کرام، میں 1990 غزل لکھی، اج اوہ سنانا۔ ایہہ ہن جیہڑی آ تقطیع آ گئی اے، بحراں آ گئیاں، فعلن فعولن آ گئے، اودوں کوئی نہیں، تے غزل نوں چیک کرن لگے، فٹ ہے یا نہیں۔ بھائی واہ۔ غریب پرور جدوں کے ٹر گئے، غریب خانہ تلیندا رہندا اے۔ کیا بات ہے۔ عاطف صاحب، 90 دی۔ غریب پرور جدوں کے ٹر گئے، غریب خانہ تلیندا رہندا اے۔ اکھیں چانن نہ بہہ کے ڈٹھا، دینہہ وی چڑھدا اے، سنیندا رہندا اے۔ اج غماں دی رہائش گاہ سہی، ایہہ وسدا گھر وی ضرور رہیا اے۔ جتھے حسرت دی تربتاں تے وناں دا جنگل وکھیندا رہندا اے۔ ناطق جی، شہر سگواں اے تے میں وی اوہ ہاں، سرور زندگی دے اوہ نہ رہ گئے۔ شہر سگواں اے تے میں وی اوہ ہاں، سرور زندگی دے اوہ نہ رہ گئے۔ جنہاں گلیاں دی زینت ہاسے، انہاں دے ککھ کنڈریندا رہندا اے۔ جتھے لک کے توں وسدے ویلے کملیاں نوں ڈریندا ہاویں۔ واہ واہ۔ جتھے لک کے توں وسدے ویلے کملیاں نوں ڈریندا ہاویں، اسے کوچے دی کندھاں نال پت تینوں محسن جڑیندا رہندا اے۔ مقطع کہ جیہڑے خوشیاں دے عرش اتے خدا وی طالب سدیندے وتدن، جیہڑے خوشیاں دے عرش اتے خدا وی طالب سدیندے وتدن، من تے ککھاں دی کلی ایسے انہاں دا آون سجیندا رہندا اے۔ واہ ناصر جبیا واہ۔ بیٹھا جیویں کوئی جاتک لکایا ہوندا۔ اک شعر پرانا سناؤں، امید دے متعلقہ اے۔ جیہڑی چھت تے چڑھیاں عید دا چن مینوں چڑھدیاں نال دسی ونجنا۔ جیہڑی چھت تے چڑھیاں عید دا چن مینوں چڑھدیاں نال دسی ونجنا، ادوں ٹھو ٹھو نازک لفظاں وچ مینوں عید مبارک تھی ونجنا۔ ادوں ٹھو ٹھو نازک لفظاں قدماں وچ مینوں عید مبارک دے ونجنا۔ آ ویکھ تے سہی، اسے شہر دے وچ میرا انج دیوانیاں تھی ونجنا۔ اسے چھت تے شام دے کھلیاں کھلیاں دمی طالب عید پڑھی ونجنا۔ واہ۔ کیا کہنے۔ ہک گل تاں دس، مینوں چھوڑن دے تینوں اجر گھٹی گئے ہوسن۔ ہک گل تاں دس، مینوں چھوڑن دے تینوں اجر گھٹی گئے ہوسن، تے وڈا ڈھیر وی ترکہ ایہو کجھ نوں تیرے سجن منی گئے ہوسن۔ بھئی توں طالب شوق عبادت وچ کئی کفر وی تھی گئے ہوسن، مینوں بخشیں کھرویاں ہوٹھاں توں تیرے پیر چھلی گئے۔ آخری نظم، دو شعر۔ اچھا جی، فرمائش دوہڑے دی۔ چوڑ دوہڑا ہے، بڑا مشہور شعر ہے میرا۔ رائے صاحب، اتوں کوئی نوں تخت طاؤس جیہا مینوں سنویندا رہندا ہے۔ میرا امن داد دی نکی نکی گل توں تے وچ جھڑکیندا رہندا ہے۔ تے اتھے نت بے جا پابندیاں سن کے میرا جگر چریندا رہندا ہے۔ بندے دسدن طالب مہنیاں وچ تیرا پیار سنیندا رہندا ہے۔ نظم سناواں۔ اوہ ہے اگ دے رشتے اور پگاں غرضاں ملیں وکیاں، پگاں غرضاں ملیں وکیاں، جگ توں وگ گئے پگ دے رشتے، جگ توں وگ گئے پگ دے رشتے۔ اور وانگ چٹاناں دسدے آہن، وانگ چٹاناں دسدے آہن، سارے نکلے جھگ دے رشتے۔ وانگ چٹاناں دسدے آہن، سارے نکلے جھگ دے رشتے۔ اور رل کے باہن دا ول نہ دسیا، رل کے باہن دا ول نہ دسیا، مندری تے اس نگ دے رشتے۔ رل کے باہن دا ول نہ دسیا، مندری تے اس نگ دے رشتے۔ اور ہاسے لہو دے اتھرو ہو گئے، ہاسے لہو دے اتھرو ہو گئے، کی دتا اس ٹھگ دے رشتے۔ اور طالب بکھ دیاں چاٹاں اگے کتنا عرصہ تگدے۔ جھڑکاں کاسیاں وچ جیویں کئی مایوس فقیر ہوندن، جیویں دھوڑ وچ لکے ہوئے کئی جملے کسے کتبے دی تحریر ہوندن، جیویں تھل وچ روز خزاواں دی کجھ سڑے ہوئے رخ تفسیر ہوندن، انجے شام نوں راہ توں ہٹے ہوئے طالب لاوارثی دی تصویر ہوندن۔ کوئی عید دا وی سنا چھڈو۔ جی؟ عید دا وی سنا چھڈو، آندی پئی تاں دے۔ چلو، گزری ہوئی سنائی نا، بڑائی تے بہت بڑا سنائی۔ گزری سنا۔ چلو جی، عید دی گل کی آ۔ بھائی محمد ناطق، کل عید آئی، معاف کریندے رہے بندے لگدیاں توں تقصیراں۔ کل عید آئی، معاف کریندے رہے بندے لگدیاں توں تقصیراں۔ میں وی اودھر دے زندان وچ بہہ کے لئیاں سابقہ کڈھ تصویراں۔ اور کسے دور دے کارڈ تے بھنی ہوئی ونگ مینوں دسدے رہے تدبیراں، توں وی طالب عید تے پڑھ لیاں کر کسے ناں دیاں کجھ تکبیراں۔ میں ماشاءاللہ باشعور ہو، تہانوں تشریح کیہڑی گل دساں۔ سچیاں پیار پریتاں لبھدے لکھاں زندگیاں ہارے نیں۔ کنڈے کڈھدے مر گئے شودے پھلاں دے ونجارے نیں۔ نہ میں قیس تے نہ او لیلیٰ، سچیاں پیار پریتاں نہیں۔ پانی بھرن دے موسم گزرے، کھوہ گیڑن دیاں ریتاں نہیں۔ جتھے عشق دے درس پڑھیون، ساڈے کول مسیتاں نہیں۔ مینوں اس دے شہر دے بندیاں اج کیوں پتھر مارے نیں۔ سچیاں پیار پریتاں لبھدے لکھاں زندگیاں ہارے۔ نہ میں چاریاں بیلے مجھیاں، کنیں مندراں پائیاں نہیں۔ خون دا عطیہ میں نہیں دتا، چوریاں اس کھوائیاں نہیں۔ کچے گھڑے تے او نہیں ٹھلی چھوڑیاں، میں وی ساہیاں نہیں۔ فیر وی شوہ وچ ڈبدا جانا، نسدے دور کنارے نیں۔ سچیاں پیار پریتاں نیں۔ شاہ جی کہ نہ او ہے بھنبھور دی سسی، میں تے اس دا خان وی نہیں۔ نہ اس مینوں چن وچ تکیا، میں اوہدی پہچان وی نہیں۔ ساڈیاں راہ تے پکیاں سڑکاں، تھل دا نام نشان وی نہیں۔ خبرے مڑ کیوں تپدے تھلاں نال گزارے نیں، کچیاں کار پریتاں دل یارے نیں۔ اور ویکھو، پیار دے قاتل جنہاں نفل پیار دے نیتے نہیں، طعنے سن کے بدیاں والے ہوش جنہاں سیتے نہیں، کڑوے زہر ہجر دے جنہاں جام وی بھر کے پیتے نہیں، سجناں نوں وی کرماں مارے اوہے ڈھیر پیارے نیں۔ اور ماضی وچ وی راج انہاں دا، حال وی انہاں شاہواں کان، مستقبل وی ایویں لگدا ہے جھوٹیاں نائب خداواں کان۔ اسیں تے پیدا کیتے گئے آں ویناں ہو کے ہاواں کان۔ کل سن جیہڑے اج وی اوہے کڑوے قسمت مارے نیں۔ سچیاں پیار پریتاں لبھدے لکھاں دل ہارے نیں۔ آخری بند کہ عشق دی اپنی ذات دیوانہ، واسی اجڑ تھلاں دا، ڈوگھے پھٹ تے کوئی نہیں دارو اکھ سوبھاں دیاں چھلاں دا۔ دنیا والے شغل کردے پٹھیاں لاہندیاں کھلاں دا۔ بس کر طالب پیار دا، حاصل ہاواں تے دستارے نیں۔ سچیاں پیار پریتاں لبھدے۔ بس کرو۔ سر، اک منٹ۔ ساہ لیندا رہو، کیمرہ کیہڑا پیڑ کردا۔ بھائی، ساہ روک کے وی تے فوٹو اوسے بندے دی ہونی جیہڑا او ہے۔ حال جو شاید جیوندا دی۔ یار ساجد بھائی، تیرا کیمرہ چنگا تے تسی سارے، میرا کیوں نہیں چنگا؟